تے اللہ بڑے نے محبوب نو بلایا تے ارشاد فرمایا سونے ایک واری آؤ لنوریہو من آیاتنا، میں آپنوں اپنی قدرت دی نشانیاں دکھانا چاہنا۔ آقا علیہ السلام نے فرمایا میں جنت نو بھی ویکھیا تے جنتیاں دیاں پکیاں ہویاں کھیتیاں نو بھی ویکھیا تے میں جنت دے اندر ابو بکر دا محل بھی دیکھیا تے میں جنت دے اندر عمر دا محل بھی دیکھیا تے میں جنت دے اندر عثمان دا محل بھی دیکھیا تے میں جنت دے اندر علی دا محل بھی دیکھیا تے میں جنت دے اندر اپنے یارہ دے محلات دیکھے تے واپس آکے صدیق اکبر نو فرمایا اے صدیق تو خوش ہو جا، قیامت والے دن سب تو پہلے تینوں اللہ دا دیدار ہوئے گا۔ حضرت عمر نے فرمایا میرا دل کردہ سی تیرے محل میں داخل ہو جاواں، پر تیری غیرت میں نو یاد آ گئی، عرض کی تھی فدا کا ابی و امی، سونیا میری ماں بھی آپ تے قربان، میرا باپ بھی آپ تے قربان، بھلا تواڈا مبارک قدم لگ جاندا میں عمر خوش ہو جاندا۔ فرمایا عثمان تیرا تے محل ہو رہی اچھا سی، حضرت علی نو فرمایا اما ترضا ان یکون منزلک بمقابلت منزلی فی الجنہ، علی خوش ہو جا تیرا کوٹھا جنت وچ میرے کوٹھے دے سامنے ہوئے گا۔ فَأَوْحَا إِلَىٰ عَبْدِهِ مَا أَوْحَا، وقال النبي صلى الله عليه وسلم الصلاة معراج المؤمنين، وقال النبي صلى الله عليه وسلم الصلاة عماد الدين، سبحانك لا علم لنا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين۔ حضور آئے تو سر آفرینش پا گئی دنیا، اندھیروں سے نکل کر روشنی میں آ گئی دنیا، سوتے چہروں کا زنگ اترا بجھے چہروں پہ نور آیا، حضور آئے تو انسانوں کو جینے کا شعور آیا۔ حضرت چلے معراج پر بلغ العلا بکمالہ، اندھیرا تھا اجلا ہوا کشف الدجا بجمالہ، ان کے خصائل نیک تھے حسنت جمیع خصالہ، مالک نے تحفہ یہ دیا خالق نے تحفہ یہ دیا رازق نے تحفہ یہ دیا، صلو علیہ وآلہ، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ میرے محترم بھائیو، گزشتہ تو پیوستہ جمعۃ المبارک دے اندر بھی معراج مبارک دے بارے چند باتاں
اور گزشتہ جمعہ دے اندر بھی کچھ مختصر چند باتاں معراج مصطفیٰ اصل دے اندر محبت مصطفیٰ ہے، اور میرا اور میرے اکابرین اور بزرگان دین دا اے عقیدہ ہے کہ اللہ رب العزت دی ذات دے بعد اگر کسے دا مقام ہے تے او محمد عربی صلی اللہ علیہ وسلم دا ہے۔ امیر شریعت سید عطا اللہ شاہ صاحب بخاری رحمت اللہ علیہ موچی دروازہ لاہور تقریر کر رہے سے، اور تقریر کردیا شاہ صاحب وجد دے اندر آ گئے اور جوش دے اندر فرمایا کہ جدو میں آمنہ دے لال دا حسن و جمال دیکھنا میرا دل کردہ ہے کہ انہ کلو مانگ، اور جدو میں آقا علیہ السلام دیاں زلفان دی رہنائی دیکھنا میرا دل کردہ ہے کہ انہ کلو مانگ، اور جدو میں آقا علیہ السلام دے چہرے دی چمک دیکھنا والضحا والا چہرہ اور اس دی خوبصورتی میرا دل کرتا ہے کہ انہ کلو مانگ، لیکن جدو میں دیکھنا کہ آمنہ دے لال مدینے دے تاجدار یتیمہ دے غمخوار سارے جہانہ دے سردار اور ساری کائنات دے پیار محمد عربی صلی اللہ علیہ وسلم کدی میدان بدر دے اندر اللہ کو مانگ رہے نے، کدی میدان احد دے اندر اللہ کو مانگ رہے نے، کدی میدان عرفات دے اندر اللہ کو مانگ رہے نے، کدی جبل احد تے چڑھ کے اللہ کو مانگ رہے نے، کدی بیت اللہ دے حرم دے اندر اللہ کو مانگ رہے نے، اور کدی سنگریزیاں والی پتھریلی زمین تے سر سجدے وچ رکھ کے کہہ رہے نے سبحان ربی الاعلیٰ۔ تے عطا اللہ سمجھ گیا کہ تو بھی اس تو مانگ جس تو اللہ دا محبوب مانگ دے۔ دل کر دے میرا کہ میں اتھے جھک جاواں، لیکن جدو کملی والا اللہ دے سامنے جھک دے تے میرا دل کر دے کہ تو بھی اسے دے سامنے جھک جدے سامنے کملی والا جھک دے۔ میرے محترم بھائیو، خدا خدا ہے، مصطفیٰ مصطفیٰ ہے، خدا دی خدائی وچ شریک کوئی نہیں، مصطفیٰ دی مصطفیٰ وچ شریک کوئی نہیں۔ خدا اپنی خدائی وچ وحدہ لا شریک ہے، مصطفیٰ اپنی مصطفیٰ وچ وحدہ لا شریک ہے۔ خدا دے بعد خدا کوئی نہیں ہو سکتا، اور مصطفیٰ دے بعد مصطفیٰ کوئی نہیں ہو سکتا۔ ایک قرآن دا عقیدہ ہے اور اہل اسلام دا عقیدہ ہے، اس کے اندر شرک نہیں کہ خدا دی خدائی والے تخت تے جا کوئی نہیں سکتا، اور ختم نبوت دے تخت تے بولو آ کوئی نہیں سکتا۔ اور اللہ پاک نے محبوب نو عروج اسے واسطے نصیب فرمایا کہ آمنہ دے لال نے سبق یہ سکھایا اذا استعنت فاستعن باللہ، جدو مدد مانگ اللہ کو لو مانگ، جدو عبادت کر اللہ دی کر، جدو قیام رکوع سجدے کر اللہ دے سامنے کر، اللہ دے سامنے۔ فرمایا جتی دا تسمہ ٹوٹ جائے وہ بھی اللہ کو لو مانگ، وہ بھی اللہ کو لو مانگ۔ اس واسطے تمام اختیارات دا مالک اللہ ہے، خالق اللہ ہے، رازق اللہ ہے، داتا اللہ ہے، مشکل کشا اللہ ہے، حاجت روا اللہ ہے، کار ساز اللہ ہے، دستگیر اللہ ہے، لجپال اللہ ہے، ہر دی فریاد سنن والا بھی اللہ ہے۔ امن یجیب المستر اذا دعا، اللہ خود کہندا ہے، ساڈے کولوں پوچھدا ہے سوالیہ انداز، اے مجبور دی کون سندا ہے، اے مجبور دی مجبوری دور کون کردا ہے، ویکشف السوء، اور اس دی تکلیف نو کون دور کردا ہے، ویجعلکم خلفاء الارض، اور توانو زمین دے اندر اپنا نائب کس نے بنایا ہے، بولو
اللہ نے اللہ پاک سوالیہ انداز پورا 20واں پارا پہلیاں جنیاں ایتنے امن خلق السماوات والارض آسماناں نو پیدا کس نے کیتا ہے، زمین نو پیدا کرنے والا کون ہے؟ فَأَنبَتْنَا بِهِ حَدَائِقَ ذَاتَ بَہْجَةٍ با رونق بوٹیاں پیدا کرنے والا کون ہے؟ پھلاں دے رنگ بدلن والا کون ہے؟ وچ خوشبوواں بھرن والا کون ہے؟ پھل پیدا کرنے والا کون ہے؟ وچ رس پیدا کرنے والا کون ہے؟ دن لے آن والا کون ہے؟ رات لے آن والا کون ہے؟ اللہ پاک نے راز دی گل بھی محبوب نل اے کیتی ارشادے کہ جیڑا تیرا امتی اپنا عقیدہ ٹھیک رکھے گا او دے جنت دا ٹکٹ پکا۔ اللہ پاک نے جنت بنائی حضور دے غلامہ لئی ہے، حضور دے غلامہ لئی ہے۔ اللہ جنت یہودیاں واسطے نہیں بنائی، عیسائیاں واسطے نہیں بنائی، سکھاں واسطے بھی نہیں بنائی، اللہ نے حضور دے غلامہ واسطے بنائی ہے۔ اور جیڑا نا اپنا مسلمان رکھا لے باقی ٹوکا پھیری ہے وہ دے واسطے نہیں ہیں، وہ دے خرد نے کہہ بھی دیا لا الہ تو کیا حاصل، دل و نگاہ اگر مسلمان ہی تو کچھ بھی نہیں۔ صحابی رسول فرماندے نے آقا علیہ السلام دی عبادت اور عاجزی دیکھ کے دیکھن والے نو ترس آ جاندہ سی۔ اسی بھی نماز پڑھنے ہیں نا، نماز کئی لوگ ہیں جو پڑھ دینے جی میں بینک دے کے پیرا دے رہے ہیں سٹینڈ اپ، چوکی دار نہیں کھڑے ہوندے بینک کے گن لے گئے، اسی اللہ دے سامنے ہیں نہیں کھڑے ہونے ہیں۔ کدی داڑھی نو خارش شروع ہو جاندی ہے، کبھی کپڑے نو وٹ پہ جاندہ ہے، کدی ساڑھی کوئی شے خراب ہو جاندی ہے۔ اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم اللہ دی عبادت اس عاجزی نل کر دے سن کہ آپ دے پیر سج جاندے سن۔ قد تورمت قدما، اور صرف سج نہیں جاندے سن، پھول جاندے سن، اور صرف پھول نہیں جاندے سن، پھٹ جاندے سن، اور کدی کدی انہاں جو خون رسن لگ جاندہ سی، اور اس دے بعد کیا فرماندے سن؟ ما عبدناک حق عبادتک، اے شاہ جس طرح اللہ دی عبادت دا حق سی وہ میرے تو ادا نہیں آیا۔ اسی تو بیٹھ کا کٹ دے ہاں، قیام آیا تے رکوع، رکوع آیا تے سجدہ۔ کئی بندے نماز نہیں پڑھتے جی میں ککڑ دانے نہیں چکدا، ککڑ سمجھ دیو، ککڑان لے ہو جو تسی بھی نہ سمجھو تو سمجھنی کہیں امرغا۔ اللہ پاک ساڑھے کو پوچھ رہے ہیں بے کائنات خود نہیں بنی، ادھا بنانے والا کوئی ہے، اور جدو ہے پھر تیرا مشکل کشا بھی وہی ہے، پھر تیرا حاجت روا۔ ام خلقو من غیر شیئن ام ہم الخالقون، اللہ کہتے ہیں نا لوگاں نو پوچھو بھئی امی ابو تو علاوہ ہی پیدا ہو گئے یا انہاں نو کسی اور انہیں ہی جا چھڑے ہے؟ نہیں، پیچھے ایک اللہ دی قدرت ہے، اللہ دی کی ہے؟ قدرت ہے۔ انسان اللہ دی قدرت دا شاہکار ہے۔ دنیا دا کوئی مستری ہنیرے چھ کام کر کے دکھا جائے میرا نام بدل دیو کرے کام، کوئی مستری یس روشنی بلب دی یا روشنی سورج دی یا روشنی چاند دی، روشنی تو بغیر دنیا دا کوئی انجینئر بھی کم نہیں کر سکتا۔ اللہ او مستری ہے جن نے 3 ہنیرے انسان بڑھایا ہے، اکھاں، چہرہ، ناک، کان، دل، دماغ، پیٹ، سینہ، سارا جسم بنایا، اور کنے ہنیرے فی ظلمات ثلاث، 3
سنہرے ہیں۔ اللہ نے فرمایا ذالکم اللہ ربکم، اے صفات دا مالک تہاڈا رب ہے۔ یہ کی ہے؟ بولو، یہ تہاڈا رب ہے۔ اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم معراج شریف تے تشریف لے گئے تاجے میں اپنی امت نو اپنے رب دی پہچان کراواں کہ میرا اللہ کتنا بڑا ہے، میرے اللہ دی عزت کنی بڑی ہے، میرے اللہ دی عظمت کنی بڑی ہے، اور میرے اللہ دی طاقت اور قدرت کنی بڑی ہے۔ او اتنا بڑا ہے، اتنا بڑا ہے، اتنا بڑا ہے۔ میں ساری زندگی سوچا بھئی اللہ اتنا بڑا ہے، اللہ اتنا بڑا ہے، اتنا بڑا ہے۔ اللہ اس تو بھی بڑا ہے۔ اللہ چپ کر کے بیٹھے ہو، بولو اللہ اس تو بھی، اللہ اس تو بھی، اللہ سب تو بڑا ہے۔ تے اللہ بڑے نے محبوب نو بلایا تے ارشاد فرمایا سونے ایک واری آل نوریہو من آیاتنا، میں آپ نو اپنی قدرت دی نشانیاں دکھانا چاہنا۔ آقا علیہ السلام نے فرمایا میں جنت نو بھی ویکھیا تے جنتیاں دیاں پکیاں ہویاں کھیتیاں نو بھی ویکھیا تے میں جنت دے اندر ابو بکر دا محل بھی دیکھیا تے میں جنت دے اندر عمر دا محل بھی دیکھیا تے میں جنت دے اندر عثمان دا محل بھی دیکھیا تے میں جنت دے اندر علی دا محل بھی دیکھیا تے میں جنت دے اندر اپنے یارہ دے محلات دیکھے تے واپس آکے صدیق اکبر نو فرمایا اے صدیق تو خوش ہو جا، قیامت والے دن سب تو پہلے تینو اللہ دا دیدار ہوئے گا۔ حضرت عمر نے فرمایا میرا دل کردہ سی تیرے محل میں داخل ہو جاواں، پر تیری غیرت میں نو یاد آ گئی، عرض کی تھی فدا کا ابی و امی، سونیا میری ماں بھی آپ تے قربان، میرا باپ بھی آپ تے قربان، بھلا تواڈا مبارک قدم لگ جاندا میں عمر خوش ہو جاندا۔ فرمایا عثمان تیرا تے محل ہو رہی اچھا سی۔ حضرت علی نو فرمایا اما ترضا ان یکون منزلک بمقابلت منزلی فی الجنہ، علی خوش ہو جا تیرا کوٹھا جنت وچ میرے کوٹھے دے سامنے ہوئے گا۔ یہ اللہ دی جنت ہے، اسی دنیا نو جنت بنان دی کوشش کر رہے ہیں، پر یہ اگر بنا بھی لئی نا یہ رہنی چاہیے۔ انہیں نال کروڑاں دے مالک، ارباں دے مالک، خرباں دے مالک، بلکہ اس تو اتے پیسے دے بھی مالک چھڑ گئے کہ نہیں؟ وہ بولو چھڑ گئے۔ کفن بھی کسے کسے رو نصیب ہویا، وہ بھی نصیبہ والے نو۔ میں پوچھے یا اللہ محبوب نو معراج کیوں کرایا؟ اللہ فرماندے نے اس واسطے کرایا جے محبوب نال بلا واسطہ میری گفتگو ہو جائے گی، یار یار نل گلاں کرے گا، والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی علمہ شدید القوی ذو مرۃ فاستوى وهو بالافق الاعلی ثم دنا ثم دنا ثم دنا فتدلى فکان قاب قوسین او ادنی فاوحی الى عبدی ما اوحی۔ اچھی درام
یا اللہ معراج کیوں ہویا؟ اللہ فرماندے نے اس واسطے جے میں فرشتیاں نوں اپنے محبوب دا دیدار کراواں گا۔ اللہ معراج کیوں ہویا؟ اللہ فرماندے نے میں عیسائیاں نوں دسنا سی کہ عیسیٰ علیہ السلام تھلے رہ گئے، میرے محبوب اتے چلے گئے۔ اللہ نے اے بھی دسنا سی سارے نبیاں نو معراج زمین تے ہویا، آقا علیہ السلام نو معراج عرش برین تے ہویا۔ میں پوچھیا یا اللہ آقا علیہ السلام نو معراج کیوں کرایا؟ اللہ فرماندے نے اس واسطے جے میں سارے دا امام بنانا سی، امام الکل بنانا سی، اس واسطے معراج کرایا۔ اے میرے رب کریم معراج کیوں کرایا؟ اللہ فرماندے نے اس واسطے جے میرے محبوب دی دلداری ہو جائے، میرے ویر جدو یار نو یار نال خلوت نصیب ہو جائے، اللہ فرماندے نے مزہ ادو ہی آندا ہے۔ تینو مزہ جھوٹے عشقاں میں چاہتا ہے، تینو مزہ جھوٹیاں محبتاں میں چاہتا ہے، ایک باری اللہ نال یاری لا کے ویکھ کیویں مزہ آندا ہے۔ اکو یاری رب رسول والی تے بیاں یاریاں سب خواریاں نہیں، جس یاری لائی اس ذات دے نال اس ڈبدیاں بیڑیاں، بولو اللہ ڈبدیاں بیڑیاں تار دیندا ہے تے کئی کرمالے کہندے بھئی اتر دیاں ڈبو دیندے نہیں۔ اللہ دا ولی لالچی نہیں آندا، اللہ دے ولی دی نشانی ہے او لالچی۔ یہ کرما علی قوم ہے بھئی مائی نے دودھ دا گھٹ دیتا نہیں تے اللہ دے ولی پوری برات دا بیڑا، او دودھ نہ دین علی کرتوتن باہر ودی ہے تے جڑے ڈوب گئے انہاں دا گناہ ہی انہاں کہ اللہ موڑ یارویں علی کھیر پکاؤ، آپ بھی کھاؤ سانو بھی کھواؤ، کیسی گل ہے۔ ویسے قابو تسی چنگے آئے ہو، تسی اونج آندے بھی نہیں، اونج تسی مولیاں دی خدمت کردے کوئی نہیں، انہاں کا اینج صحیح 40 دن تو روٹی چل دی ہے نا، اتنے تائیں ملک الموت دی آمد کسی اور گھر دے ہو جاندی ہے، وہ کرمالا پھردا رہندا ہے۔ آئے تھے چمن میں تیرے سیر اپنی کر چلے، سنبھال مالی باغ اپنا ہم تو اپنے گھر چلے، اجڑ گیا وہ باغ جس کے ہزاروں مالی تھے، سکندر جب چلا دنیا سے تو دونوں ہاتھ خالی تھے۔ یا اللہ معراج کیوں ہویا؟ اللہ فرماندے نے معراج اس واسطے کرایا جے میں اپنے محبوب نو اپنے خزانیاں دی سیر کرانا چاہنا۔ وَلِلَّهِ خَزَائِنُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَلَكِنَّ الْمُنَافِقِينَ لَا يَفْقَهُونَ۔ اللہ دے خزانے بڑے وسیع نے، ساڑھے کول کو 4-5 من دو جائے نہ تھی کہنا اللہ میرے جا پورے محلے چ کوئی نہیں۔ اللہ کہتے ہیں میرے خزانے دے مقابلے تیرے کول قطرہ بھی کوئی نہیں۔ اللہ دے پانی دے خزانے وسیع، اللہ دے دودھ دے خزانے وسیع، اللہ پاک دے سونے دے خزانے وسیع، اللہ پاک دے چاندی دے خزانے وسیع۔ اللہ ایک فرشتے دی ڈیوٹی لائی ہوئی ہے کہ جیڑا بندہ میرے نال محبت کردا ہے نا او دے واسطے زیور توں بنانا ہے، او بیچارہ بنائی جاندا ہے ادو دی لگی ہے حالی بنائی جاندا ہے حالے تک۔ دنیا تے مرد نو سونا منع ہے، او باویں زنجیری ہوئے تاویں منع ہے، او باویں انگوٹھی ہوئے، بولو چاندی کسی مقدار تک جائز ہے، سونا نہیں۔ ریشم بھی منع ہے، سونا بھی۔ اورنگزیب عالمگیر نے اپنے تاج کے اندر سونا لوایا، سونا۔ بادشاہ سی، بادشاہ پھر بادشاہ ہی ہوندہ ہے، بادشاہ ہوئے بادشاہ نہ ہوئے۔
سمجھ آئی؟ مولا جیون جمعہ پڑھا رہے سی تے بادشاہ داخل ہویا، وہ مولوی دی نظر تاج تے پئی بے چنگا بڑا ٹکا سونے دے لگا ہے۔ مولوی پھر جدو جوش چوے اللہ ہی خیر کرے، لیکن مسئلہ صحیح دسے، جوش وچ ہوش ہونا ضروری ہے۔ یہ مسئلہ صحیح سی، انہاں نے ایتھو ہی دیکھیا تے زور دا کیا بے مرد نو سونا پانا حرام ہے، حرام ہے، حرام ہے، شور مچ گیا۔ وہ جڑے نال سی نا چیلے وہ دوڑے، لگا مولی نے چپ کراؤ، سونا تو پایا ہے بادشاہ نے، تے مولی نو کی ہو گیا ہے؟ پھر سارے نا بادشاہ دے کانے چ نا چھوٹی چھوٹی گلاں کرن، آج مولی نو پھانسی تے چڑھا، تھوڑی شان وچ گستاخی، این اصولی تے جڑا سمجھدار وہ بھی بڑا سی، وہ سندا رہا ہسدا رہا، او دا پتر پڑھدا سی مولا جیون کول، او دا شاگرد سی، انہیں پتر نو کیا استاد نو سد لیا، استاد دے 2 نفل علی رہندے سی، اج جمعے دی اپا جڑی نماز پڑھنے ہیں نا، تسی تو سنتا چھڑ کے نس جاندے ہو نا، جمعے دے بعد 4 سنتا اے موقدہ جے، پھر 2 سنتا اے بھی موقدہ جے، پھر نفل اے موقدہ نہیں، پڑھو تو ثواب ہے، نہ پڑھو تے، لیکن ساڑھی تو عادت بن گئی ہے نا، نفل چھڑ کے اسی تے سنتا ہی چھڑ کے نس جانا ہے۔ کئی کرمالے ایڈے بے پرواہ ہیں اللہ دے سامنے آکڑ کے نماز پڑھ دینا، آکڑ کے جو اللہ نو آکڑ دکھا رہا ہے، نہیں اللہ دے سامنے جھک جا۔ سرائی دے وچ پانی ادو ہی آندا ہے جدو اپنا سر نیواں کر دی ہے، تے اس درخت دی ٹہنی جھکی ہوندی ہے جدے تے پھل زیادہ ہوئے، تے جدے تے کوئی شے نہ ہوئے او کتے دی پوچھلی طرح آکڑی ہوندی ہے۔ شاگرد آیا، انہیں کہا استاد جی ابا جی بلا رہے ہیں، استاد نے کیا نفل بلکہ وضو کر کے آیا دوبارہ تازہ۔ بادشاہ دے دل وچ کھٹک گئی بھئی بزرگاں دا وضو اگے تے ہے، جڑا دوبارہ کرنا نا اے وچ کوئی مسئلہ ہے۔ انہاں پتر نو بجایا با جلدی جا، استاد نو کبھی کوئی ضرورت نہیں، تو مسئلہ صحیح کیتا ہے، تو مسئلہ اتھے مسئلہ صحیح کوئی کرے تو آدن بن نہیں، ساڑھی شان کو ایسا مسئلہ نہ بنے۔ لیکن اورنگزیب عالمگیر نیک دل بادشاہ سی، ابے نو مبارک دینا آیا، ابا تینو مبارک ہوئے تیرا پوتا قرآن دا حافظ بن گیا ہے۔ باپ نے خیر مبارک کئی نہیں، پریشان ہو گیا، چنگا ابا ہے، ابا جی بہتر پوتے دی مبارک دیتی سی، تسی خیر مبارک ہی نہیں گئی۔ انہوں نے کہا خیر مبارک تو ادو کما گا جدو میرا پتر قرآن دا حافظ بنے گا۔ بادشاہ ہے، اورنگزیب عالمگیر نے آج شروع کی تھی محنت، 3 مہینے قرآن حفظ کیتا، اور باپ نو مبارک دیتی، ابا ہن مبارک ہوئے تیرا پتر بھی قرآن دا حافظ ہو گیا ہے۔ 500 مولوی مفتی کٹھے کر کے فتاوہ لکھوایا کہ امت نو سہولت ہوئے، جس دا نام ہے فتاوہ عالمگیری، فتاوہ عالمگیری۔ اللہ فرماندے نے میں اپنے محبوب نو معراج کیوں کرایا، میرے ول توجہ میرے ویر، اللہ فرماندے نے اس واسطے کرایا یہ قیامت والے دن میرا محبوب میرے سامنے سر رکھے گا، سجدہ کرے گا، تے میں کہاں گا سونے سرتی اٹھا منگدا جاؤ، منگنا تیرا کم میں دینا میرا کم میں، سونے اپنا سرتی اٹھا سل تو منگدا جا میں دیندہ جا، وشفاعت شفاعت شفاعت کردہ جا میں قبول کردہ جا، تو جولی پھیلاندہ جا میں جولی بردہ جا۔ تے محبوب کہتے نے میں کہاں گا نہیں میں ادو تک سر اٹھانا نہیں جدو تک میری امت بخشی جانی نہیں۔
امت والے کام کرو، کل امت چٹھیے اور گل بن جائے گی۔ تے جے کام کر لینا آپ یہودیاں والے، سکھاں والے، عیسائیاں والے، مجوسیاں والے، اگ پرستاں والے، بت پرستاں والے شروع کر لینا، پھر اسو حضور دی امت وچ اٹھنا ہی نہیں۔ تے سفارش حضور نے کدی کرنی ہے اپنی امت دی۔ اس واسطے آخری وقت ملک الموت پوچھن گئے تے اللہ نے کیا فرمایا، جیڑا آپ دی سنت تے چلے گا، جیڑا آپ دی سنت تے چلے گا اس نو میں آپ دی امت وچوں اٹھاواں گا۔ جیڑا آپ دی، بولو سارے بولو، سنت تے چلے گا، تے جیڑا چلے گا رسم تے، جیڑا چلے گا بدعت تے رسماں سکھاں دیاں، رسماں ہندوؤں دیاں، رسماں کافراں دیاں، رسماں انگریزاں دیاں، تے جڑا چلے گا ہی اس تے او حضور دی امت وچوں نہیں اٹھے گا۔ اور جیڑا حضور دی امت وچوں اٹھے گا اللہ انہوں جنت دا ٹکٹ ضرور دے گا۔ ایک نہ ایک دن اللہ اس نو ضرور بخشے گا، ضرور بخشے گا۔ یا اللہ محبوب نو معراج کیوں کرایا؟ اللہ فرماندے نے معراج اس واسطے کرایا، اس واسطے کرایا جے اللہ دی رحمت دا اظہار ہو جائے۔ اتنا اظہار ہویا، اتنا اظہار ہویا جے اللہ کہندے نے سوڑیا ہور نیڑے آ، ہور نیڑے آ، ہور نیڑے آ، اللہ ان رحمت اللہ، رحمت اللہ قریب من المحسنین۔ اچھی درام میرے بھی شاید وقت پھر نہ گزر جائے۔ کتنا ہے؟ سبحان اللہ، سبحان اللہ۔ 35 منٹ تک اجازت ہے، کی خیال ہے؟ حضور فرماندے نے میں اللہ دے اتنا قریب ہویا، کاش تو اللہ دے قریب میں، تو چل کے قریب میں، اللہ دوڑ کے قریب میں، تو دوڑ کے قریب میں، اللہ تینو رحمت دی جھولی وچ بٹھا لوے، تو ایک گٹھ قریب میں، اللہ ایک ہاتھ قریب ہوئے، تو ایک ہاتھ قریب ہوئے، اللہ ایک قد قریب ہوئے۔ حضور نے فرمایا میں جنت دا سارا منظر دیکھیا تے پھر جدو میں جہنم دا منظر دیکھیا میرا دل خوف کھا گیا۔ حضور دی اکھاں وچوں آنسو آ گئے، انجواں دی جڑی لگ گئی۔ کائنات دے مومنہ دی ماں پوچھ دیئے سونے روندے کیوں ہو؟ حضور نے فرمایا ایشا میں کی دساں، کی دساں، کی دساں، بعض مولویاں دے گلے فرشتے دبا رہے ہیں۔ میں کہا مولویاں دی گل پہلے کرنا کرنی چاہیے دیئے۔ جڑے مولوی فتنہ پھیلا دینا یا جڑے مولوی فرقہ واریت پھیلا دینا، فرشتے انہوں نے گلہ کی کر رہے ہیں؟ دبان نو گھٹنا کہندے گلہ گلہ گھٹ رہے ہیں، او آنے انہوں نے اڈی جاندے ہیں۔ سبحان تیرے آنڈل میرے آنے میں اڈی جاندے ہیں۔ اے میرا پرانا یار ہے۔ اللہ پاک بھائی ویسے میں کدی کدی پکیاں تیاریاں کر لینا یار میں نہ ہن باس بڈھا ہو گیا، چنگی یاری تھوڑے نال نبھا لئی ہے، ہن میں اپنے وطنہ تے ٹر جاواں، آخری دن پتہ نہیں کتھے میں تسی دفن کر دیو۔ میں کیا گھر جانے ہاں چلو اماں نال قبر تے بن جاؤ گی، لیکن تھوڑی محبت نہیں جان دی۔ اللہ سارے مسلمانوں نے محبت نصیب فرمائے۔ سب تو پہلے دعا کرو اللہ مولویوں نے محبت نصیب فرمائے۔ اے مولوی کٹھے ہو گئے تسی انشاءاللہ کٹھے ہو تے گلا دباؤ رہے فرشتے کنہ دا انہاں مولویاں دا جڑے فرقہ واریت پھیلاندے سن،
جڑے فتنے پھیلاندے سن قرآن و سنت تو ہٹ کے کہانیاں سناندے سن تے امت وچ پھوٹ پیدا کر دیندے سن آقا علیہ السلام فرماندے نے میں اگے چلیا تے میں کی دیکھنا وا بعض انساناں دا دھڑ انساناں والا ہے لیکن چہرہ خنزیر والا ہے میں پوچھیا جبرائیل کون ہے آپ نے فرمایا حضور اے آپ دی امت دے شراب پین والے لوگ نے آقا علیہ السلام فرماندے نے میں اگے چلیا تے میں عورتاں نو کتیاں دی طرح بھوکدیاں دیکھیا تے میں کہیا جبرائیل کون ہے عرض کردے نے سونیا اے خامد دے نال بدسلوکی کرن والیاں نے پھر میں اگے چلنا وا میں کی دیکھنا وا انہاں دے قد چھوٹے نے تے اتے انہاں دے پہاڑ اللہ نے رکھے آئے اور نیویں ہو جاندے نے میں پوچھیا جبرائیل کون نے عرض کردے نے سونیا اے آپ دی امت دے مغرور تے تکبر کرن والے لوگ نے اس واسطے میرے ویر اللہ جس حال وچ رکھے اللہ دا شکر ادا کریا کر میرا اللہ کہندا ہے تو تکبر کر کے نہ میری زمین پھاڑ سکنا ہے نہ پہاڑ دی بلندی نو انک لن تخرق الارض ولن تبلغ الجبال طولا نہ تے تو اللہ دی زمین پھاڑ سکنا ہے اور نہ پہاڑ دی بلندی نو اس واسطے بندہ ہے بندہ بن کے رہیا گر بندے دا کم آجزی کرنا ہے اللہ دے سامنے آکر نہ دکھایا کر اللہ نو تکبر پسند نہیں کبریائی اللہ دی چادر ہے آقا علیہ السلام فرما دینے پھر میں اگے گیا باس بدیاں دے سر تے بڑے بڑے گٹھڑ رکھے نے بڑے بڑے گٹھڑ او بوجھ تلے جب دب جاندے نے اور پھر اٹھ دینے پھر دب جاندے نے میں پوچھیا جبرائیل کون نے عرض کر دینے سونے اے آپ دی امت دے بدیانت لوگ نے جڑے امانت وچ خیانت کر دے سن اس واسطے میرے ویر میں اتھے گلرد کرنا آنکھ اللہ نے امانت دیتی یا خیانت نہ کرنا کان اللہ نے امانت دیتے نے خیانت نہ کرنا زبان اللہ نے امانت دیتی ہے خیانت نہ کرنا ہاتھ اللہ نے امانت دیتے نے خیانت نہ کرنا شرم گاہ اللہ نے امانت دیتی ہے خیانت نہ کرنا میرے ویر اپنے جسم والی امانت نو تو سنبھال لے قیامت والے دن کملی والا تینو سنبھال لے گا حضور ضرور سینے نہ لانگے لیکن تو امانت وچ خیانت بولو خیانت نہ کر آقا علیہ السلام فرما دینے عائشہ میں اگے گیا ماں فرشتے متھے تے پتھر مار دینے خون دا فوارا چھٹ دے پھر ٹھیک ہو جان دے پھر پتھر مار دینے میں پوچھیا جبرائیل کون نے عرض کر دینے آقا جی اے آپ دی امت دے بے نمازی لوگ نے میرے ویر میں کئی بار عرض کر چکے ماں صبح صبح سارے جانور اللہ دا شکر ادا کر دینے کتا کہندہ ہے اللہ تیرا شکر ہے میں نو کتا بنایا خنزیر نو بنایا خنزیر کہندہ ہے اللہ تیرا شکر ہے میں نو خنزیر بنایا بے نمازی کتے تو برا بے نمازی خنزیر تو برا میرے ویر امامہ دے فتوے نے جڑا بے نمازی ہوئے انہوں مسلمانہ دے قبرستان دفن انہوں قبرستان دفن نہ کرو کدھر اس دی وجہ تو سارے تے عذاب نہ جائے کیوں جے کدی گناہگار ایک بھی جڑا ضدی گناہگار ہوئے وہ سارے دا سر لے جاندہ ہے وہ سارے دا سر لے جاندہ ہے ایک بے نمازی دی نحوست 40 گھران دے پہن دی ہے 40 گھر تے جتھے گھاری بے نمازی ہوئے وہ دی نحوست پورے محلے تے پہ گی کہ نہیں تے جتھے محلہ ہی بے نمازی ہوئے تسی دسو او دی نحوست پوری دنیا یا پورے پاکستان تے پہ گی یا نہیں پہ گی پہ گی آقا علیہ السلام نے فرمایا عائشہ میں اگے بڑھے ہوں میں کی دیکھنا عورتاں دی شرمگاہ سر تے لگی ہے عورتاں دی شرمگاہ سر تے لگی ہے
ਉਹਦੇ ਵਿੱਚੋਂ ਪੀਪ ਤੇ ਖੂਨ ਬਹਿ ਰਿਹਾ ਹੈ, ਕੱਚ ਲਊ ਜਿਵੇਂ ਜ਼ਖਮਾਂ ਵਿੱਚੋਂ ਪੀਪ ਤੇ ਖੂਨ ਬਹਿੰਦਾ ਹੈ ਗੰਦਾ, ਤੇ ਮਰਦ ਉਸ ਨੂੰ ਪੀ ਰਹੇ ਨੇ, ਮਰਦ ਉਸ ਨੂੰ ਪੀ ਰਹੇ ਨੇ। ਤੇ ਮੈਂ ਪੁੱਛਿਆ ਜਿਬਰਾਈਲ ਕੌਣ ਨੇ? अर्ज करदे ने सोहणिया आप दी उम्मत दे ज़ानी मर्द ते ज़ानियां औरतां ने जिन औरतां नाल ज़िना करदे सन, अज अल्लाह ने उन्हां दी शर्मगाह सर ते ला दित्ती है, उहदे विचों खून ते पी बह रहा है। ते अल्लाह इन्हां नूं कहंदा पियो पियो। अल्लाह फिर कहेगा सुक इन्नका अंतल अज़ीज़ुल करीम, और अज़ाब दा मज़ा चख, और अज़ाब दा मज़ा चख। दुनिया विच बड़ा बढ़दा सै, मैं मालदार हां, मैं जगीरदार हां, मैं डेरेदार हां। अल्लाह कच लऊ ते पीप जख्मां दा धोमन पिलाएगा, और अल्लाह उन्हां नूं खोलदा होया पानी पिलाएगा, जिहदे नाल जिस्म दे पेट दियां तड़ियां बाहर आ जाणगियां। आका अलैहिस्सलाम ने फरमाया ऐशा मैं होर अगे गया वां, होर अगे गया वां, की देखना वां? सके भाई सके भाई सके भाई अपने मुर्दा भाई दा गोश्त कट कट के खा रहे ने। मैं पूछया जिब्राइल कौन ने? अर्ज करदे ने सोने आप दी उम्मत दे गीबत करने वाले लोग ने। गीबत अल गीबत अशद्दु मिन अज़्ज़िना, अल्लाह दी नज़रां में ज़िना गुनाह ते बड़ा है, लेकिन गीबत उस तो भी बड़ा गुनाह है। गीबत गीबत करना, किसे भाई दी कंड पिछे ओदी बुराई बेहयाई हर वेले शुरू रखना। हुजूर ने फरमाया इन्हें है जिवें अपने सके मुर्दा भाई दा गोश्त खा रहा है। और एक कुरान करीम दी आयत है, मैं कौन नहीं गल कर रहा। हाँ, वला यग़्तब बअदुकुम बादा अयुहिब्बु अहदुकुम अन यअकुल लहम अखीहि मैता फकरिहतुमू। तुसी ये पसंद कर दे हो कि अपने मरे हुए भाई दा गोश्त कट कट के खाओ? नहीं पसंद कर दे, नहीं कर दे। भाई है, अल्लाह कहंदे जदों इनू ना पसंद कर दे हो, फिर गीबत और गिला और चुगली इनू क्यों पसंद कर दे हो? इनू क्यों पसंद कर दे हो? इस वास्ते अर्ज करने का मकसद सिर्फ इन्ना है कि आका अलैहिस्सलाम एक सबक लेके आए ने। मेराज मुस्तफ़ा से ये सबक मिला है मुझे कि बशरियत की जद में है गर्दूं। अल्लाह पाक ने इंसान नू इंसान बनाने वास्ते अपने महबूब नू अपने कोल बुलाया कि अपनी उम्मत नू ऐ समझाना। और हुजूर ने क्या फरमाया? मैं मेराज वाली रात अक्सर औरतां नू जहन्नम दे अंदर देखे, अक्सर। या रसूल अल्लाह क्यों? फरमाया तुक्सिरनल लान व तकफुरनल अशीर। एक ते लान तान ज्यादा कर दिया ने, हर वेले लानत, हर वेले लानत, और एक खामन दी नाफरमानी कर दिया ने। इस वास्ते मैं मावा बहना बेटियां नू भी दरखास्त करांगा कि अपने घरां दा माहौल पुर अमन बनाओ, पुर सुकून बनाओ। अल्लाह तुहानू आबाद रखे, अल्लाह तुहानू शाद रखे, अल्लाह तुहानू हर दम आबाद रखे। लेकिन जदों तक दीन नहीं सीखोगियां उदों तक तुहानू समझ नहीं आएगी। जेड़े बंदे पढ़े ही नहीं उन्हें अपने दिमाग नाल गल करनी है, जिन्हें को दो लफज पढ़े ने उन्हें अपने दिमाग नाल गल करनी है। वो जेड़ा है पढ़िया ही नहीं उन्हें समझना मैं ठीक कह रहा, तो जिन्हों को पता है वो ठीक कह रहा है, क्योंकि उन्हें पढ़े है, उन्हें कुरान पढ़े है, उन्हें सुन्नत का मुतालिया किया है। तो जिन्हें किया ही नहीं साडे पिंडा में लोगां इमाम रखे ही हो जैसा कर्म वालियां, कच्ची पक्की रोटी वाले, ओ चलते रहे। दीन बगैर सिखण दे नहीं आंदा। दीन कोई भी काम बगैर सिखण दे नहीं आंदा। अदर दियां वाला काम बगैर सिखण दे करो, असौखा काम खेती बाड़ी वाला काम बगैर सिखण दे करो। कोई मशीनरी तुसी समझनी है उहदे वास्ते सीखना पेगा। दीन ते है ही बड़ा उच्चा, ये एडा बेकदरा नहीं कि इसकी कदर न करिए, इसकी कदर करो।
قدر کرو اور کوشش کرو کہ اسی اپنے بچیاں اور بچیاں نو دین سکھائیے. سکھاؤ گے انشاءاللہ؟ انشاءاللہ. پچھلے سال بھی میں کوشش کیتی تھی کہ مستورات میریاں بھی وہ ماما بہنا بیٹیاں نے، چونکہ میں خود بیٹیاں والا ہوں، تے انہوں کو دین دی سمجھ آ جائے. کوئی نماز دا ترجمہ، کوئی نماز دے فرائض، کوئی نماز دے واجبات، کوئی نماز دیاں سنتاں، کوئی نماز ٹوٹ دی کیویں میں، نماز ہوندی کیویں میں، یہ مسائل کو تھوڑے بہت دسے سر. لیکن اس تے بار بار محنت کرنی پیندی ہے. مفتی صاحب میرے دوست نے، انہوں نے کراچی تو کورس منگایا ہے عورتوں کے لیے آسان زندگی گزارنے کا بہترین طریقہ. تے جے مہینے میں ایک کورس ہو جائے تو لوگ زندگی ہلا دیں دے. 1 مہینے دا کورس ہے، 9 فروری نو انشاءاللہ شروع ہوئے گا اور تقریباً میرے خیال 12 مارچ تک رہے گا. یعنی 1 مہینہ بنتا ہے، چونکہ فروری 28 دا مہینہ ہے. اس واسطے میں کو کارڈ بھی چھپائے نے، کتاباں بھی منگوائیاں نے. جڑے جڑے بندے چاہتے ہیں کہ ساڑیاں بچیاں دین دے مطابق زندگی گزارن. استاد ایک روحانی باپ ہوندہ ہے اور روح دی تربیت کرتا ہے. اسے واسطے استاد دا درجہ باپ نالو افضل ہوندہ ہے. کوشش کرو کہ ماما پہنا بیٹیاں بھی شاید آئیاں ہون، انہاں دے کرنا تے بھی شاید آواز جائے. اصل آواز انہاں نو پہنچان واسطے میں عرض کیتا ہے. میں کو مصروف جی آدمی ہاں، لیکن بیٹی میری ہے، وہ انشاءاللہ کوشش کرے گی. میں بھی کوئی سبق ہے، سپیکر لگا ہے، یہ دی آواز ادھے بھی جاندی ہے تاں جے ساڑیاں عورتاں وچ دین آئے. اللہ انہاں نو دین دی سمجھ نصیب فرمائے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.